پڑھیا کرو میرے بھائی اجے نہیں سمجھ آئی آیت الکرسی ہر نماز تو بعد پڑھیا کرو آیت الکرسی تیسرے پارے دی اندر ہے محراب تے لکھی ہوئی ہے اللہ لا الہ الا هو الحی القیوم فرمایا آیت الکرسی ہر نماز تو بعد پڑھیا کرو جیڑا بندہ آیت الکرسی پڑھدا ہے او دا گھر جادو کولوں محفوظ ہو جاندا ہے جیڑا بندہ آیت الکرسی کو پڑھدا ہے او دا گھر جنات کولوں محفوظ ہو جاندا ہے جیڑا بندہ آیت الکرسی پڑھدا ہے او دا وجود جادو جنات کولوں محفوظ ہو جاندا ہے جیڑا بندہ آیت الکرسی پڑھدا ہے او بندہ بڑیاں بیماریاں کولوں محفوظ ہو جاندا ہے جیڑا بندہ آیت الکرسی پڑھدا ہے او دے بچے جادو جنات کولوں محفوظ ہو جاندے نے جیڑا بندہ آیت الکرسی پڑھدا ہے فرمایا ہر نماز تو بعد پڑھیا کرو اور جدو بندہ نماز تو بعد پڑھ لیندا ہے حدیث دے الفاظ نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ہن بندے دے درمیان تے جنت دے درمیان صرف ایک موت حائل ہے بندے دے درمیان تے جنت دے درمیان موت حائل ہے بندے نے آیت الکرسی پڑھی ہے ادھروں جناب دی روح پرواز کر جاندی ہے اور اس کتاب دے اتارن والے دی قسم ہے او دا کوئی حساب کوئی نہیں بغیر حساب تو رب دی جنت اندر داخل ہو جائے گا آیت الکرسی پڑھیا کرو اور قرآن دے پروانے ہو اجے نہیں سمجھ